رحمت للعالمین۔ فرمایا ساریاں صفتاں اس خال کے کائنات مال کے کائنات رب ذوالجلال واسطے، فرمایا جن نے مینوں ساریاں جہاناں واسطے رحمت بنا کے بھیجا ہے۔ خطبہ کون پڑھ رہے ہیں؟ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم خطبہ پہ پڑھ دینے، فرماتے ہیں بشیرا و نذیرا للناس اجمعین۔ میں اللہ تعالیٰ دیاں عظمتاں بیان کرنا جن نے مینوں رحمت للعالمین بنا کے بھیجا ہے، تے سارے لوگوں واسطے بشیر بنا کے بھیجا ہے، نذیر بنا کے بھیجا ہے۔ وانزل علی الفرقان فی تبیانا لکل شیء۔ فرمایا میں اللہ دا شکر ادا کرنا جن نے مینوں قرآن عطا کیتا ہے، جن وچ رب نے ہر شے دا بیان رکھ چھڈیا ہے۔ فرمایا اللہ دا شکر ہے جن نے مینوں قرآن عطا کیتا تے اودے وچ ہر شے دا بیان رکھ چھڈیا ہے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جتے اللہ تعالیٰ دیاں نعمتاں دا ذکر کیتا، میرے نبی نے اپنی امت دا بھی تذکرہ فرمایا ہے۔ میرے نبی نے فرمایا وجعل امتی وسطا وجعل امتی هم الاولون والآخرون۔ فرمایا میں صدقے جاواں اس خال کے کائنات دی ذات جن نے میری امت نو متوسط امت بنایا ہے، جن نے میری امت نو پہلی تے آخری امت بنایا ہے۔ میرے نبی فرماندے نے وشرح لی صدری، اللہ دا شکر ہے جن نے میرا سینہ کھول چھڈیا ہے۔ ووضع عنی وزری ورفع لی ذکری، یا اللہ تیرا شکر ہے میں ہوواں جدا سینہ بھی کھول چھڈیائی، جدا ذکر بھی بلند فرما چھڈیائی۔ میرے نبی اللہ دی حمد و ثنا بیان کر رہے ہیں، نال اپنی امت دی تعریفاں وی، نال اپنی بھی سرکار شان بیان فرما رہے ہیں اور کہہ رہے ہیں وجعلنی فاتحا وخاتما، یا اللہ تیرا شکر ہے مینوں سارے نالوں پہلا بنایا ہی تے ختم نبوت دا تاج پوا کے مینوں بھیجیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی فرما رہے ہیں وجعل لی فاتحا وخاتما، یا اللہ تیرا شکر ہے تیری حمد و ثنا تو مینوں سارے نالوں پہلا بنایا ہے تے سارے نالوں آخر تے بھیج کے ختم نبوت دا تاج میرے سر تے پوا چھڈیائی۔ پتہ چلیا نبی نو خاتم النبیین کہنا میرے نبی نو بڑا پسند ہے۔ اس واسطے سنی آندے نے شانو کش میں جان تو پیارے نے، اے نارے ختم نبوت دے شانو کش میں جان تو پیارے نے۔ ساریاں دی آواز آئے ذرا ساریاں دی گونج پہ جاوے، پتہ چلے نبی دے دیوانے پہ کے نبی دا ذکر پہ کر دینے۔ شانو کش میں جان تو پیارے میں، اے نارے ود دے شانو کش میں جان تو پیارے نے، اے نارے۔ سارے دی آواز ہے، سارے بولو جنہوں نبی دی ختم نبوت تے جا ایمان تے جدا کیتا ہے وے میرے نبی خاتم النبیین نے، انہاں سارے دی آواز ہونی چاہیے شانو کش میں جان تو پیارے نے، اے نارے ختم شانو کش میں جان تو پیارے نے، اے نارے۔ اور اے نارے سیاسی نارے نہیں، دنیا داراں دے اے بارے نہیں، بس ساڈے نبی دے بارے نے، اے نارے ختم نبوت دے شانو کش میں۔ قربان جاواں میں جڑا جڑا بولدا ہے اللہ کرے اودی زبان تے اودے دند سلامت رہن، اللہ اس چہرے تے رونق عطا فرما دے جڑا میرے نبی دی نعت پڑھے۔ شانو کش میں جان تو پیارے نے، اے نارے ختم نبی علیہ السلام نے فرمایا وجعلنی فاتحا وخاتما، فرمایا او نبیو او رسولو سن لو، مینوں رب نے سارے نالوں پہلا بنایا ہے، بھیجیا رب نے سارے نالوں بعد وچ۔ میرے نبی خطبہ پڑھ رہے، ہن نبی
سارے نبی جڑے نے میرے نبی دا خطبہ سن کے سبحان اللہ بول رہے اللہ اکبر کبیر۔ اے وے میرے نبی دی شان، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سارے نبیاں دی امامت کرائی، بڑے بڑے جلیل القدر پیغمبر بڑیاں بڑیاں شاناں والے ہیں جی، اللہ دے خلیل بھی وچ موجود نے، کلیم بھی موجود نے، روح اللہ بھی ہوتے موجود نے، پر جو شان محمد رسول اللہ دی ظاہر ہو رہی ہے نا وہ کسی دی ظاہر نہیں ہوئی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتنے سارے نبیاں دی امامت فرمائی تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پھر سارے نبی علیہ السلام نو ملے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال مصافحہ فرمایا، سارے دی ملاقات ہوئی نبی علیہ السلام دے نال۔ ہن ویکھو نبی علیہ السلام نے فرمایا جبریل جی حضور حکم ہوئے، فرمایا ہونا یا رسول اللہ آسمانہ دی سیر ہونا، آسمانہ دا سفر جڑا ہو شروع ہون لگا۔ ہن ایتھے روایات دس دیاں نے، تاریخ دس دی ہے، احادیث دے اندر آندا کہ نبی علیہ السلام جدوں پہلے آسمان تے پہنچدے نے جا کے دروازہ کھٹکھٹاندے نے آسمان دا، جبریل امین دروازہ کھٹکھٹاندے نے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے نال نے، اللہ دا ایک فرشتہ بولدا کون ہے؟ آواز آندی میں جبریل ہاں۔ آکھیا تواڈے نال کون ہے؟ کہ نبی علیہ السلام نے کہا کہ انہاں نوں سدیا گیا ہے؟ فرمایا ہاں سدیا گیا ہے۔ اتنے مفسرین کرام فرماندے نے بھی انہاں کیوں آکھیا کہ کیا انہاں نوں سدیا گیا ہے، تواڈے نال کون ہے؟ مفسرین کرام نے لکھیا کہ اللہ نے انہاں فرشتیاں دی ڈیوٹی لائی سی، اس دروازے تھانی صرف آمنہ دا لال آ سکدا، اور کوئی نہیں آ سکدا۔ اس واسطے انہاں پوچھا بھی سرکار نال آئے نے کہ آئے نے؟ اچھا اتنے بڑے کئی لوگ عجیب و غریب جے سوال کرن گے کیوں سدیا؟ ویکھو جی آسمان کیویں پار سکدا ہے، وہ جو شگاف کیویں ہو سکدا ہے، وہ کنج ہو سکدا ہے جی، اے فلاں ہو سکدا ہے، کیا سرائیاں اللہ دی ذات تے اللہ دی قدرت تے لوگ سوالیہ نشان چھوڑ رہے ہیں، کیسے ہو سکتا ہے؟ آسمان میں تو شگاف پڑ گیا ہوگا، ہاں جی کئی ایسے بدبخت نے۔ اور میں کہا وہ جنہیں سدیا وہ جانے، جان والا جانے، تینوں کدی پیڑ پہ پیندی اور تینوں کی تکلیف ہے؟ یہ کہندے نے جناب کیوں ہوئی معراج، کیوں سدیا رب نے کول؟ میں کہ مینوں کی پتہ ہوئے، او جانے جنہیں سدیا تے جان والا جانے۔ خالق کائنات نے فرمایا کہ آیا پہ خدا جبریل تو جا کے سونے نو لے آ، عرش سجدہ ہی نہیں، جا کے سونے نو لے آ، عرش سارے دی آواز ہے کہ آیا پہ خدا جبریل تو جا کے سونے نو لے، سجدہ ہی نہیں دل نبی دے نظارے کولوں، رجدہ ہی نہیں سونا اے ہو جیا، او جگ وچوں لبدا ہی نہیں۔ اور ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ۔ خالق کائنات نے فرمایا جبریل یا اللہ حکم ہوئے، فرمایا لے جا جنتا نو سواری تے میرے محبوب نو لے آیا، یا اللہ رات نو سیر پیا کروانا ہے، جتے دل جاندہ تے لوگاں نو پتہ چل جاندہ یار یار دے نال ملاقات کرن واسطے جا رہے آئے۔ یا اللہ چٹے دن سادہ کسی نو پتہ ہی ہوندا ہے جی، لوکی جاننا کسی جناب یار نو ملن واسطے کپڑے چنگے پائے ہوندے نے جناب، ہے جتی پالش ہوئی ہوندی ہے جناب، منہ شو اپنا ذرا پہ بڑا چھٹ مٹ کر کے بندہ جا رہا ہوندا ہے تے جے گڈی تے جاوے تے پھر ٹور ہو جاندی، سونے تے سہاگا ہو جاندا ہے۔ پوچھدے نے لوکی ہاں بھی کتے چلا ہے تے پھر نام ہی نہ کوئی پوچھے تے تاں بھی دسدا یار فلانے بندے نے سدیا ہے۔ کوئی بندہ جو وڈا ہوندا ہے تے لوکاں تے روح پان واسطے آندا یار مینوں فلانے بندے نے سدیا ہے، فلانے کول چلاں تے یا اللہ چاہیدا تے سی تیرا محبوب چلا ہے تیرے کول تے یا اللہ تے تو سیر تے کرواندا دینے کرواندا، پر تو ایتھے آ فرمایا رہا ہے لیلن رات دے تھوڑے جہے حصے وچ یا اللہ اپنے محبوب نو سیر کروائی ہے۔ ایک تے علماء نے دا جواب لکھیا کہ دن نالوں رات دی عبادت جیڑی ہے نا افضل ہے، دن نالوں رات دی عبادت جیڑی ہے نا او اب پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ، بخشش منگن والیاں تائیں کھلا ہے دروازہ۔
تے اللہ تعالیٰ نے رات نو اچھا اتنے لوگ ہی بڑا سوال کرتے ہیں کیوں گئے کیوں معراج ہوئی جی وہ گل کی ہے جی وچوں جی گل لبنی چاہیے چلو میں بھی سوچیا بڑا بھی گل پتہ نہیں کی ہے پہ اللہ تعالیٰ نے کیوں اپنے محبوب نو سیر کروائی ہے رات نو سد کے اللہ تعالیٰ نے کول تے اپنے محبوب نو سیر کروائی میں بڑا سوچیا تو مینوں سمجھ نہ آئی پھر مینوں ادو سمجھ آئی جدوں ایک مائی نے ایک مائیا بولیا نا انہیں تو بولیا اپنے مائیے دا تو مینوں یاد آئی مدینے والے دی مائی کی آندی ہے شادی ہے کسے دی تے کڑیاں چڑیاں بہ کے گاؤندیاں پیاں نے ایک مائی آندی نہیں کھلو جو میں تانوں دسنی ہاں میری چولی وچ دانے میں بازار چلی او کر کے ہٹی دا بہانا ویکھن یار چلی یعنی میری چولی وچ دانے میں بازار چلی کر کے ہٹی دا بہانا ویکھن یار چلی میں کہا مائی کھلو جا مینوں سمجھ آ گئی ہے معراج دے وچ کوئی گونیاں گلاں نہیں بس ایک مقصد مینوں سمجھ آیا ہے یار یار دے نال ملاقات کرنا چاہندا ہے اے مقصد معراج دا وہی ایک یار دے نال ہے ملاقات کرنا چاہندا اللہ اکبر کبیر سی معراج ایک راز محبتاں دا نہیں سی کسی دی سمجھ وچ آਉਣ والا سدیا طالب تے گیا مطلوب ایسی جبرائیل سی شاد لے جان والا او بڑے آخدے نے بنا دروازیاں تو کیویں کیا سی عرش تے جان والا اوتے عقل نو یارو دخل کیے جانے جان والا یا لے جان والا او تینوں مینوں ایویں راز بولن دی لوڑ کی ہے یار جانے کھن والا جانے جان والا جانے اللہ اکبر کبیر اللہ اکبر کبیر خالق کائنات نے فرمایا محبوبہ آ جا یا اللہ رات نو کیوں خالق کائنات نے فرمایا بھی سناٹا ہوئے گا محبوبہ گلاں آمنے سامنے بہ کے ہون گیاں اللہ اکبر کبیرہ پھر ملاقاتاں بھی رج کے ہون گیاں تے سونیا تو بھی تے جا کے دسنا نا رائی تو ربی فی احسن صورہ میں اپنے رب نو بڑی سونی صورت وچ ویکھیا محبوبہ آ جا رات پہ گئی ہے میرے تے تیرے نبی دی سواری چل پئی ہے شاعر لکھدا خالق کائنات نے فرمایا ہن ساری اے دنیا سو گئی عرشاں تے آ جا چپ کر کے اے گلاں ہون راز نیاز دیاں کچھ سن جا سنا جا اور تسی تے بولو یا ذرا ساتھ دے وہ ہن ساری دنیا سو گئی عرشاں تے کچھ نہ آوے تے چپ کر کے پڑھ لو ہن ساری دنیا سو گئی عرشاں تے چپ کر کے گلاں ہون راز نیاز دیاں کچھ سن جا سنا جا میرے تے تیرے نبی دی سواری چل پئی ہے میرے نبی فرماندے نے میں پہلے آسمان تے پہنچے ہوں میں کی پیا وینا اگے ادریس علیہ السلام کھلوتے ہوئے نے حضرت ادریس علیہ السلام کھلوتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میں چلدا دوسرے اسمان تے پہنچیا تے میری عیسیٰ روح اللہ نال ملاقات ہوئی میرے نبی فرماندے نے میں چوتھے اسمان تے پہنچیا تے میں کی وینا وا رأیت موسیٰ ہوا قائم یصلی فی قبرہ میں ویکھیا موسیٰ علیہ السلام کھلو کے اپنی قبر وچ نماز پہ پڑھدے سن پتہ چلیا جڑے اللہ والے ہون اللہ دے پیارے ہون قبراں دے وچ بھی زندہ ہوندے نے رزق بھی کھاندے نے نمازاں بھی پڑھدے اللہ اکبر کبیر او نے جڑے او مر گئے تے جی او مر کے کی کر سکتے او میں کہ تیرے بڑے مر جان جڑے اللہ والے ہون او مردے نہیں جڑے اللہ والے ہون مردے ہاں امام راضی رحمت اللہ علیہ تفسیر راضی دے اندر آپ نے لکھیا الا ان اولیاء اللہ لا یموتون بل ہم ینتقلون دار الی دار اللہ والے مردے نہیں بلکہ ایک گھر چوں دوجے گھر ور روانہ ہو جاندے اللہ والوں دی شان ہے فرمایا رأیت موسیٰ ہوا قائم یصلی فی قبرہ صحیح بخاری دے اندر روایت ہے میرے نبی فرماندے نے میں ویکھیا موسیٰ علیہ السلام اپنی قبر 'چ کھلو کے نماز پہ پڑھدے سی
پھر انہیں سلام پڑھی. ہوں گل یہ اتنے ویکو اتنے میرے نبی معراج دی راتی مسجد اقصی وچ نبیاں نماز پڑھا کے آ رہے ہیں تے نماز پڑھا کے میرے نبی جدو آسمانہ تے پہنچے موسیٰ علیہ السلام اگے, عیسیٰ علیہ السلام اگے, ادریس علیہ السلام اگے, ابراہیم علیہ السلام اگے. آنے نے ویکھو جی اس میں تو گستاخی کا پہلو نکلتا ہے. باقی نبی علیہ السلام سے آگے کیسے گزر گئے؟ میں نے کہا بھئی توہین تو تب ہوتی اور اس میں سے گستاخی کا پہلو تو تب نکلتا کہ جب موسیٰ علیہ السلام نبی علیہ السلام کے ساتھ چلتے, سرکار بھی دوڑ لگاتے, موسیٰ علیہ السلام بھی دوڑ لگاتے, موسیٰ علیہ السلام آگے نکلتے, کوئی یہ بیان کرتا توہین ہوتی. میں نے کہا سنو باقی نبی کیوں آگے چلے گئے؟ مفسرین کرام نے دا جواب لکھیا ہے کہ باقی نبی سرکار نالوں پہلا کیویں پہنچے آسمانہ تے؟ کہندے نے سرکار گئے سن براق تے, نبی گئے سن اپنی نبوت دی طاقت دے نال. ہزاراں براق ایک پاسے ہون نبوت دی طاقت دا مقابلہ کدے نہیں کر سکتے. ہزاراں براق ایک پاسے ہون نبوت دی رفتار دا مقابلہ. سرکار گئے سن براق تے نبی گئے سن اپنی نبوت دی رفتار دے نال, اس واسطے پہلا پہنچے. نالے گل سنو جدو کتے جائے نا وزیر اعظم یا کوئی جائے نا وفاقی وزیر, کوئی صوبائی وزیر, تے او دے جان تو پہلا اوتھے سیکیورٹی بھی اپنی ہوندی ہے. ہیں جی اوتھے جناب تہاڈی او خفیہ ایجنسی دے بندے ISI والے بھی سارے پہلا پہنچے ہوندے نے بھی بندوبست کرنا ہے ویکھیے سیفٹی ہے کہ نہیں ہے. تے میں کہ عرشاں دا لاڑا آ رہا ہے تے ابھی اگے نبی ہو کے استقبال نہ کرنے کیویں ہو سکدا ہے؟ ابراہیم علیہ السلام دے نال چھڑے اسمان تے ملاقات ہوئی. میرے نبی نے فرمایا کہ میں ویکھیا حضرت ابراہیم علیہ السلام بیت المعمور دے نال ٹیک لا کے بیٹھے نے. میں کولوں دی لنگھیا انہیں آکھیا سونے مبارک ہوے تینوں, اج اللہ رب العزت دے نال ملاقات ہون والی ہے. اللہ اکبر کبیرہ. اور رب دسنا ہی چاہندا ہے لوگو تساں اینوں مکے دیاں گلیاں وچ تردیاں ویکھیا, تانوں کی پتہ ہوے کنیاں شاناں والا ہے. اے تے ہوے اوتھے جا سکدا جتھے کائنات وچ کدی کوئی گیا ہی کوئی نہیں. سنو سلیمان علیہ السلام دے دور میں اللہ نے وہ جادو بڑا سی, لوگ آخیا جادو ہر شے کر سکتی ہے. اللہ تعالیٰ نے سلیمان علیہ السلام دا تخت آواز اڑا کے دسیا نہیں جتھے نبوت دی طاقت پہنچ سکتی ہے جادو دا مقابلہ نہیں کر سکتا. عیسیٰ علیہ السلام دے دور میں طب جڑی سی نا حکمت جڑی سی بڑے عروج تے سی. خالق کائنات نے فرمایا تہاڈیاں حکمتاں ایک پاسے, میرا پیغمبر مٹی دا پرندہ بنا کے پھونک مارے میں جان پا دینا. تہاڈی حکمت میرے عیسیٰ دی نبوت دا مقابلہ نہیں کر سکتی. میرے اللہ نو پتا سی انہاں لوکاں نے سائنس دے وچ اتنی ترقی کرنی ہے, اے سائنس بندے نو چند تے لے جائے گی. لوگ چند تے جا کے آکھن گے اسی چند تے گئے ہاں. خالق کائنات نے فرمایا سونیا اسی تینوں معراج دی راتی عرشاں دی سیر کرا کے دسنا ہے. او چند تے کوئی جا سکدا ہے پر جتھے آمینہ دا لال جا سکدا ہے اوتھے کوئی مائی دا لال نہیں جا سکدا. خالق کائنات نو پتا سی نا لوکاں چاندتے اپڑنا, میں اینی انہاں نو قوت دینی استطاعت دینی ہے. تے جے نبی بھی نہ اپڑدا چاندتے انہاں آکھنا سی اسی تے نبی نالوں زیادہ معاذ اللہ طاقتور ہو گئے. نبی تے او چیزاں ویکھیاں ہی نہیں جڑیاں اسی ویکھ کے آئے. لوکاں کرنی سی نا گل. خالق کائنات نے فرمایا نہ تہاڈیاں سائنساں فیل ہو جان گیاں میرے نبی دی نبوت دے کے. جتھے میرا نبی جاوے گا اوتھے کوئی جا سکدا, اوتھے کوئی نہیں جا سکدا. اللہ اکبر کبیر. سنو خالق کائنات نے فرمایا سونیا آ جا. ساری دنیا سو گئی, سرکار گئے نبی علیہ السلام دی سواری چلدی چلدی جڑے ویلے بیت المعمور تے پہنچے. بیت المعمور دے دائیں طرف جنت ہے تے جنت دے ایک ایریے دے وچ نا ایک بیری لگی ہے جنوں کہندے نے سدرۃ المنتہا. سدرہ عربی زبان دا لفظ ہے تا معنی ہے بیری, منتہا انتہا ہوئے. ٹھیک ہے جی, وہ بیری لگی ہے جتھے حضرت جبرائیل علیہ السلام دے مقام دی انتہا ہو جاندی ہے. اوتھے جدوں میرے نبی پہنچے میرے تے تیرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل اتنے سواری کھلار لئی. عرض کیتی کملی والے اگے انہاں کو نور ہے جے میں اگے گاں گیا نا ایک پوٹا بھی اگے ہویا تے سونیا میرے پر جل جانے. انہاں کو نور اگے میں اگے نہیں جا سکتا. اللہ اکبر کبیرہ, اللہ اکبر کبیرہ. مفسرین کرام صوفیاء فرماندے نے تے جبرائیل سننا انہاں آکھیا بھئی یا نبی اللہ میں اگے نہیں جانا میرے پر جل جانے نے. کاش کدی ہوندا صدیق اکبر تے کدے نبی نو انکار کر ہی نہیں سی سکدا. انہاں آکھنا سی کملی والے جان دا دیے تے جائے پر تیرا ساتھ نہیں چھڑ سکدا. پر میں کاش کدی صدیق اکبر تے ہوندا اوتھے, پتہ تے پھر لگدا نا یار دی یاری دا. نبی علیہ السلام جدوں چلے نا آگے لا مکانیاں بلندیاں تے میرے نبی نے فرمایا جبرائیل میں اوتھے چلاں جتھے تیری بھی کوئی اپروچ نہیں,
تے دس کوئی خواہش ہے ہی، کوئی تمنا ہے ہی، کوئی آرزو ہے ہی؟ جبریل امین رو پے، عرض کردے نے کملی والیا جے پوچھیا جے تے مینوں اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ میرا ایک کوئی آرزو ہے، ایک کوئی تمنا ہے، خالق کائنات دی بارگاہ چ عرض کریو جے کہ یا اللہ قیامت والے دن جبریل نو ایڈے لمبے پر عطا فرما کہ وہ اپنے پل پور صراط تے بچھائے تے پورے آ جان، کملی والیا تیری امت تو آسانی دے نال گزر جاوے۔ اللہ اکبر کبیر، اے جبریل دی آرزو ویکھو۔ جبریل امین عرض کردے نے پہ کملی والے اللہ دی بارگاہ چ التجا کریو انہیں کو پر میرے وسیع ہو جان، پل صراط تے بچھاواں تے سونیا تیری امت آسانی دے نال پل صراط تو گزر جاوے۔ اس واقعہ نما سنتے ہیں کہ معاشر میں جب دھوپ بڑی ہوگی امت تیری زلفوں کے سائے میں کھڑی ہوگی، سنتے ہیں کہ معاشر میں یا رسول اللہ دی بارگاہ التجا کرو جو رب نے لمبے پار عطا فرمائے، پل صراط ٹک لین تہاڈی امت آسانی نال تو گزر جائے۔ نبی علیہ الصلوۃ والسلام پھر جدوں سرکار اگے ہن اگے تے ویکھو آن کے تے بعض علماء نے لکھیا بھئی وہ براق دا سفر ختم ہو گیا، اللہ نے ایک رف بھیجیا، کہندے نے وہ رف کی ہے؟ کہندے نے ایک تخت ہے، انجی سمجھو جویں تخت ہے کوئی ہوا چ اڈن والا، انجی وہ رف بھیجیا۔ لیکن اتنے ساڈے بزرگاں کمال کر چھڈی، شیخ شادی شرازی رحمت اللہ تعالیٰ نے پوچھا سرکار اگوں دا سفر اتوں تے 7ویں آسمان تک سرکار گئے معراج تے براق تے سوار ہو کے، اگے کیڑی چیز سی جڑی سرکار نو لے گئی؟ کسی آکھیا نور دی سیڑھی سی، سرکار چڑھے تے اللہ تعالیٰ دے کول لامکانیاں بلندیاں تے پہنچے، کسی آکھیا نہیں رف سی، سرکار اودے تے سوار ہوئے تے لامکانیاں بلندیاں تے پہنچے۔ پر جدو شیخ شادی شرازی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے قلم چکی فرمایا لوگو او میری بھی سنو میں آنا وا، آپ نے فرمایا کوئی نور دی سیڑھی نہیں، کوئی رف نہیں، آپ فرماندے نے میری تے میرا تے عقیدہ ہے وے بالغل اولا بے کمال ہی بالغل اولا۔ ترجمہ میں ادا کر جاواں تانوں پھر جدوں سمجھ آئے گی، پھر تساں محبت نہ بولنا ہے۔ شیخ شادی بولیا فرماندے نے کوئی نور دی سیڑھی نہیں، میرا نبی لا مقام دیاں بلندیاں تے پہنچیا ہے تے میرا نبی اپنے کمال نال ہی پہنچ گیا ہے۔ فرمایا کوئی نور دی سیڑھی نہیں، میرا نبی اپنے کمال دے نال لا مقامیاں بلندیاں تے پہنچی آئے۔ آپ نے فرمایا بلغ الاولا کشف تو جا بے جمال ہی حسنت جمیع ہن 3 مصرے لکھے نے تے اگوں سمجھ وچ نہیں آوندا کی لکھاں۔ ربائی لکھی، ربائی کہندے نے ربا 4 نو کہندے نے، ربائی ہوندی جے 4 مصرے ہون، 4 شعر ہون۔ پہلا لکھیا بلغ الاولا بکمالہ، دوجا لکھیا کشف الدجا بجمالہ، تیجا لکھیا حسنت جمیع خصالہ۔ قلم منہ چ پا لئی اگے کی لکھاں؟ انج کر کے پینسل پھڑی، قلم پھڑی ہے، سوچ رہے نے دماغ تے زور پا رہے نے، شیر دین چ نہیں آ رہا میں کی لکھاں، سوچ دیاں سو گئے نے، اکھ لگی تے مدینے والے دا دیدار نصیب ہو جاندا ہے۔ سرکار خواب دے اندر مل دے نے، فرمایا شیخ شادی کی گل ہے؟ عرض کیتی سونیا تیری شان لکھ رہا ہاں پر شعر پورا نہیں ہو رہا۔ اگے میرے نبی نے فرمایا لکھدا کیوں نہیں؟ صلو علیہ و صلو میرے نبی نے فرمایا لکھ شعر مکمل ہو جاوے گا۔ تیرے تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم گئے نے، چلدیاں لا مقنم لا مقاندیاں بلندیاں تے پہنچ دے نے۔ لوکیاں میں نے جناب اے کیویں ہو سکدا ہے؟ میں کہ رب دسنا اے چاہندا ہے میرے نبی دا تصرف زمین تے بھی ہے، میرے نبی دا تصرف آسماناں تے بھی کام کردا ہے۔ اے رب دسنا چاہندا ہے۔ سرکار گئے اللہ تعالیٰ دی بارگاہ چ حاضر ہوئے۔ ویکھو نا ہن کسی دی دکان ہوئے نا کوئی فروٹ دی تے وہ اپنے کسی یار نو ملن واسطے جاوے، وہ کچھ بھی نہ کرے تے اتوں جناب انباں دا شاپر بھرے، مالٹیاں دا شاپر بھرے تے لے جاندا میں یار نو ملن چلاں۔ تے کسی چینی دی مل پائی ہوئے آکھے چل کچھ نہیں لبدا تے چلو میں کوئی 20 سر چینی کسی یار واسطے لے جا۔
اپنی کوئی شان دے مطابق تحفے لے کے جاندے نے لوکی. کسی دا جتیاں دا کارخانہ ہے تے انہوں کچھ نہ لبے تے چل میرا یار ہے کہ میں چلاں تے کول دے واسطے جُتی لے جاں. سرکار گئے معراج تے خالق کائنات نے فرمایا سونیا میرے واسطے کی لے کے آیا؟ کیا یا اللہ وہ لے کے آیا جڑا تیرے خزانے چ بھی نہیں؟ خالق کائنات نے فرمایا کیڑی شے ہے میرے محبوبہ جڑی میرے خزانے چ نہیں؟ میری تے شان ہے ان اللہ علی کل شیء قدیر. کیا مولا عاجزی لے کے آیا؟ عاجزی تے تیرے کول کوئی نہیں نا. او میرا رب عاجز تے نہیں نا. میرا رب کسی دا محتاج عاجز. میں کہ یا اللہ آج تے انکساری لے کے آیا. خالق کائنات نے خوش ہو کیا کیا چل تحفہ تے لے کے آیا نا. یار دے کول جدوں آوندا ہے تحفہ لے کے آوندا ہے تے یار جدوں بھیجدا یار نوں تحفے دے کے بھیجدا ہے. جے تو تحفہ لے کے آیا تے سونیا میں بھی تینوں تحفیوں بغیر نہیں کرن لگا. جے تو تحفہ لے کے آیا تے میں بھی تینوں تحفیوں بغیر نہیں بھیجنا. ہن خالق کائنات مالک کائنات رب ذوالجلال نے بیٹھ کے نبی علیہ الصلوۃ والسلام دے نال گلاں کیتیاں. فقاب قوسین او ادنا. انہاں سرکار قریب ہوئے کہ ایک کمان جنہ فاصلہ رہ گیا. ایک کمان جنہ فیصلہ رہ گیا. سرکار لاگے ہوئے. اگے کیڑیاں گلاں ہوئیاں او یا خدا جاندا یا مصطفیٰ جاندا. سانوں تے او پتہ جڑیاں مصطفیٰ نے بیان کیتیاں باقی پتہ نہیں. کیڑیاں گلاں بیان ہوئیاں اسی تے نہیں کہہ سکنے ہاں. کڈا تیرا رتبہ کمال سیدہ رب نے بنایا تینوں یار سیدہ. کڈا تیرا رتبہ کمال. ہاں سید مراد میرے نبی دی ذات ہے کیونکہ میرے نبی نے فرمایا انا سید ولد آدم. فرمایا میں ساری اولاد آدم دا سردار بن کے آیا ہاں. اس واسطے نوا کڈا تیرا رتبہ کمال سیدہ رب نے بنایا تینوں. او عرشاں تے بہ کے جدوں اے گلاں دوویں کر دے من دا سوال دل بر دے ویکھیا تو رب اکھاں نال سیدہ رب نے بنایا تینوں. او بولو تے صحیح کڈا سوکھا پیا پڑھنا وا. کڈا تیرا رتبہ کمال سیدہ رب نے بنایا تینوں یار سیدہ. وقت بڑا تھوڑا ہے میں مختصر کر لینا وا. میرے نبی پہنچے نے خالق کائنات دی بارگاہ دے اندر. خالق کائنات نے فرمایا سونیا تو تحفہ لے کے آیا ہے. تو تحفہ لے کے آیا ہے میں تحفے دے کے بھیجاں گا. میں تحفے دے کے بھیجاں گا. یا اللہ تحفے. فرمایا اللہ سونیا یہ 50 نمازاں تیری امت واسطے تحفہ ہی. کنیاں جی 50 نمازاں. اور بھی گلاں کیتیاں. سنن نبی داؤد دے اندر میرے نبی نے فرمایا خالق کائنات نے فرمایا لے سونیا پہلا تیری امت تے جڑا بندہ کوئی ناپاک حالت چ ہوندا سی نا وہ 7 واری غسل کردا سی تے پھر پاک ہوندا سی. جا 6 معاف کر چڑیاں 1 واری کرے گا تے پاک ہو جائے گا. اے خالق کائنات دیکھو تحفے دے رہا ہے. ہاں جی اللہ اکبر کبیر. پھر اللہ پاک نے فرمایا سونیا تیری امت دے لوگ جڑے نے اندا برتن ناپاک ہو جاندا سی یا کپڑا ناپاک ہوندا سی انہوں 7 واری دھوندے سن. فرض سی 7 واری دھون کے تے پھر پاک ہوے گا. سونیا جا وہ بھی 6 معاف کیتیاں 1 واری دھون کے کپڑا پاک ہو جائے گا. اللہ اکبر کبیر. پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ مینوں اللہ تعالیٰ نے 50 نمازاں عطا فرمائیاں. وَأُوتِيَ خَوَاتِيمَ سورۃ البقرہ. اللہ نے مینوں سورہ بقرہ دی آخری آیتاں دا تحفہ عطا فرمایا. اور خالق کائنات نے فرمایا غفر لہ لا یشرک باللہ من امتہ. سونیا جڑا تیری امت وچوں شرک نہیں کرے گا جا میں رب ہو کے گناہ گار بھی ہوے گا تے معاف کر دیواں گا. یہ تحفے لے میرے نبی نے جھولی بھر کے تحفے لیاندے. سرکار آ رہے سن واپس تے راج چوتھے زمان تے جناب موسیٰ علیہ السلام مل پئے. انہاں پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کملی والیا گئے ہو اللہ دی بارگاہ چ؟ فرمایا گئے ہاں. تے پوچھیا پھر تسی گئے ہو اللہ تعالیٰ دی بارگاہ چ تے کی تحفہ لے کے آئے ہو؟ کوئی اللہ تعالیٰ نے کوئی چیز عطا فرمائی؟ فنزلت الی موسیٰ فقال ما فرض ربک علی امتک. موسیٰ علیہ السلام نے پوچھا کہ کیا تہاڈی امت تے اللہ نے کوئی چیزاں فرض تے نہیں کیتیاں؟ موسیٰ علیہ السلام نے کون دس گیا اوتھے تے تیجا بندہ ہی کوئی نہیں سی. اللہ اکبر کبیر. پر پیغمبر سی جاندا سی یار کول گیا تے تحفے لے کے ہی مڑے وے. تحفے لے کے ہی مڑاوے گا نا اونج تے نہیں ہونا. کیا سونیا کوئی چیزاں میرے نبی نے فرمایا ہاں کہ ففرض علی 50 صلاۃ فی کل یوم و لیلہ. اللہ نے میری امت تے دن رات دیاں 50 نمازاں فرض کیتیاں. کنیاں جی 50 نمازاں
اچھا حضرت موسیٰ علیہ السلام نے پتہ کی کیا؟ انہوں نے کیا کل تو 50 صلاۃ فی کل یوم و لیلہ، 50 نمازاں دن رات دیاں. سرکار نے فرمایا ہاں. انہوں نے کیا ارجع الی ربک فسألہ التخفیف. سونیا یہ 50 انہاں نہیں جے پڑھنیاں، جاؤ رب کولوں کہو یا اللہ تھوڑیاں جے گھٹ کر دے. ہاں جی وہ اسی 5 فرض نے تے بندے 3 ہونے ہاں تے جے 50 ہی ہوندیاں. ہن 5 نے تے بندے 3 ہوندے نے، بندہ نہیں لبدا تے جے 50 ہوندیاں تے مسیتے لبنا مولوی بھی کوئی نہیں سی. پھر کنے ہونا سی بھئی کیڑا پہنچ وضو کرے تے ٹھنڈ چ لوکی 5 ویلے نہیں کردے سی. ہاں جی تے پھر آکھن گے شہراں 'چ بڑیاں موجاں نے جی تا پانی نگھا پانی. ہاں جی ٹھنڈے پانی نے جڑا کو آ جائے گا وضو کر دے گا، آکھے گا جی فلانے تھاں تے بڑی موج ہے جی، ساڈے تے جی دل نہیں کردا ٹھنڈا پانی ہے جی انگلاں سُج جاندی. انہاں آکھیا کیا بھئی یا رسول اللہ واپس جاؤ، تہاڈی امت جیڑی ہے نا انہیں کتے 50 پڑھنیاں جی. انہاں کیوں آکھیا؟ انہاں آکھیا فإن امتی کا لا تطیق، تہاڈی امت 'ਚ اتنی طاقت نہیں 50 پڑھ سکے. کیوں آکھیا؟ انہوں نے کیویں پتہ چلیا؟ فرماندے نے ذالک فإنی بلوت بنی اسرائیل، میں ایویں نہیں گل کردا، میں پہلا قوم بنی اسرائیل نو آزمایا ہے، انہاں تے 2 سن 2 نہیں سن پڑھدے، تہاڈے 50 کیویں بن گئے؟ جاؤ تسی اللہ تعالیٰ دی بارگاہ 'ਚ. نبی علیہ الصلوۃ والسلام پھر گئے. نبی علیہ الصلوۃ والسلام نے جا کے کی کیتا؟ کالا فرجعت الی ربی، سرکار گئے اپنے رب دی بارگاہ 'ਚ واپس جا کے فقلت یا ربی، ربا سونیا کیا محبوبہ خیر ہے؟ انہاں کیا خافف علی امتی فحط عنی خمسا، یا اللہ میری امت واسطے آسانی کر دے، تھوڑیاں جی معاف کر دے. اللہ نے فرمایا جا محبوبہ تو آیا 5 معاف کر چھڑیاں 45 رہ گئی ہیں. 5 معاف ہو گئی بغیر وہ نہیں تہاڈے واسطے نہیں ہے 5 ہی نہیں، وہ میں گل کر رہا بھئی ادو گل کی ہوئی، مطلب یہ نہ سمجھو کہ 45 نہیں پکیاں نہیں ہو چلیاں، 5 ہی نے پکیاں اللہ دے فضل دے نال. اللہ پاک نے فرمایا سونے اللہ 5 معاف ہو گئی. پھر واپس آئے یا رسول اللہ ہن دسو، فرمایا 5 معاف ہو گئی ہیں 45 رہ گئی ہیں. تو یا رسول اللہ بھی بہتیاں انہاں تے نہیں پڑھنیاں، اور میرے والے تے 2 نہیں سن پڑھ دیتے، انہاں 45 کتوں پڑھنیاں نے؟ جاؤ اپنے رب دی بارگاہ 'ਚ تے جا کے انہاں نوں کہو خالق کائنات دی بارگاہ 'ਚ کہ ربا سونیا کہ کچھ نمازاں معاف کر دے. خالق کائنات دی بارگاہ 'ਚ سرکار پھر گئے. نبی علیہ الصلوۃ والسلام نے 9 پھیرے مارے، 45 نمازاں گھٹ ہوئیاں. لوگ آندے نے ویکھو جی جے رب نو جے اللہ نو پتہ سی، اے موسیٰ نو پتہ سی بھی یہ گھٹ ہو جانیاں نے تے ویکھو جی یہ ہے تے گل کوئی بنਦੀ ہی نہیں جی. ویکھو جی جے پتہ سی تے پہلے ہی آکھ دیندے یا اللہ 5 ہی کر دے. تے میں کہا رب نو بھی تے پتہ سی نے میں 45 معاف کرنی ہے، رب ہی 5 کر چھڑدا سا، رب ہی 5 کر چھڑدا نا. پر خالق کائنات لوگاں نوں دسنا یہ چاہندا لوگو او میرا محبوب جنی وری بھی میری بارگاہ 'چ منگے میں کدے خالی موڑیا ہی کوئی نہیں. میرا محبوب جنی مرضی بھی مرضی میرے کو منگے، میری بارگاہ 'ਚ آن کے فریاد کرے، میں اپنے محبوب نو خالی موڑدا. 45 گھٹ ہوئیاں تے اللہ پاک نے پتہ کی فرمایا؟ لا تبدیل لکلمات اللہ، محبوبہ جڑی میں گل کر دیواں انہوں بدل کوئی نہیں سکتا. جا تیرے امتی نے پڑھن کے 5 پر ثواب میں 50 دی عطا فرما دوں گا، پڑھن کے 5 پر ثواب میں 50 دی عطا فرما دیواں گا. پھر خالق کائنات نے ایک اور تحفہ عطا فرمایا. فرمایا سونیا اور سنو، پھر موسیٰ علیہ السلام نے پھر آکھیا جدوں 5 رہ گئی نا تو موسیٰ علیہ السلام نے پھر آکھیا کملی والے اجے بھی بہتیاں نے. میرے نبی یہ نہیں فرمایا میں گیا تے ہن رب نے مینوں خالی موڑ دینا ہے یا رب نے معاف نہیں کرنی ہے. میرے نبی نے فرمایا قد رجعت الی ربی حتی استحییت منہ، فرمایا ہن موسیٰ میں نہیں جانا، مینوں اپنے رب کول بڑی حیا ہوندی. میرے نبی نے حیا فرمائی، فرمایا مینوں بڑی حیا ہوندی میں واپس نہیں جانا. ہن 5 ہو گئیاں نے، 5 بڑیاں نے. سرکار فرماندے نے میں نہیں ہن جانا. اللہ اکبر کبیر. مفسرین کرام نے اور صوفیاء نے لکھیا بھئی سرکار 9 پھیرے جو مارے 45 گھٹ ہوئیاں. اللہ جاندا سی یہ گھٹ ہونیاں نے، پر اللہ پہلے ہی 5 دے چھڑدا سا. 50 دن دا مقصد کی سی؟ میاں صاحب نے بڑی سونی گل لکھی تے آپ نے فرمایا دے وچ راز سی. موسیٰ علیہ السلام طور تے جان تے آکھن ربی آرینی انظر الیک، یا اللہ میں تینوں ویکھنا چاہنا. رب فرماندا لن ترانی موسیٰ، موسیٰ تو نہیں ویکھ سکدا، تو